تکبیر اولا دے نال نماز پڑھنا احادیث دے اندر اس دی بڑی فضیلت آئی ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ امام دے نال تکبیر اولا نال نماز پڑھ دے، سرکار فرماتے نے اللہ تعالیٰ دے نزدیک 1000 حج اور 1000 عمرے نالو زیادہ اجر پا جاندے۔ اور پھر کہ فرمایا اس دے واسطے وہ انجے کہ جس طرح انہیں احد پہاڑ جنہ سونا اللہ دی راہ خیرات کیتا، اللہ دی راہ اتنا اس نے اپنا صدقہ کیتا۔ اسی اکثر وکھے کہ نمازی بڑے پکے نمازی بھی ساڑے اس چیز دی پرواہ نہیں کر دے، تکبیر اولا نو ایویں ضائع کر دیں۔ یاد رکھو تکبیر اولا نو جان بجھ کے چھڑ دینا اے گناہ کبیرہ ہے، اور گناہ کبیرہ دی تعریف ہے وہ کہ او گناہ جنی دیر تک او دی سچے دل نال توبہ نہ کیتی جاوے او دی معافی نہیں مل سکتی، یعنی او دی توبہ کرنی پوے گی صدقے دل دے نال، پھر او گناہ معاف ہے۔ اس واسطے اور بھی کافی سرکار دے فرمان موجود نے، لیکن میں ایک فرمان جناب کے سامنے پیش کیتا ہے کہ تکبیر اولا دی اہمیت کتنی زیادہ ہے۔ اگے سرکار فرمان دیں جڑا بندہ تکبیر اولا نال نماز پڑھ دے، اللہ تعالیٰ او دے دل وچوں نفاق ختم کر دے گا۔ آج یہ بیماری بہت زیادہ ہے، چہریاں تے مسکراہٹاں اور دلاں دے اندر نفاق بھرے ہوئے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ تکبیر اولا نہ نماز پڑھے گا، اللہ تعالیٰ او دے دل وچوں نفاق دا جڑا ذرہ ہے نا او کڑ دے گا، نفاق تو دے دل نو پاک صاف کر دے گا۔ پھر اگے فرمایا کہ او بندہ دنیا تو جدو جائے گا انی دیر تک انہوں موت نہیں آئے گی جنی دیر تک جنت وچ اپنا کار نہ بیٹھ لے۔ اندازہ لگاؤ جس عمل نو اسی چھوٹا جا عمل سمجھنے ہیں اللہ دے نزدیک اتنا اس دا اجر کتنا زیادہ۔ اللہ تعالیٰ توفیق عمل عطا فرمائے۔